جناب والا یمن دا چودری گئے یمامہ دا چودری گئے نام گئے دا سمامہ بن ازال اینج کر کے قیدی بنا کی اللہ دے نبی دے کول مدینہ منورہ دے اندر مسجد نبی دے اندر لے کے آندا گیا اللہ اکبر صحابہ نے لے آ کے مسجد نبی دے پلرہ نال ستونہ نال بن دیتا ہے نا رسیاں بن دیتیاں ویکھنا میرے نبی دی صلہ رحمی ویکھنا اسی دیانے ہیں ویکھنا دراؤ اسی دیانے ہیں جناب سکا ویرے انہوں اتھے مارانگا جتو پانی نہ لابدہ گئے اسی آنے ہیں جناب ایدی اولاد جڑیے ہمیشہ ناکام ہو جائے کامیاب نہ گئے اے ویکھنا درہ غیر مسلم گئے کافر گئے مسجد نبی دے ستونہ نال بن دیتا ہے تے صحابہ نے رسیاں کٹ کے بنیاں نے اللہ اللہ جتنا بڑا ایک کافر ہے انہیاں جناب کٹ کے تے کھچ کے مضبوطی نال رسیاں بن دیتیاں نے رسیاں ٹیٹ ہون دی وجہ تو اور سمامہ رات نو جناب ایج کر کے کراہن دی آواز ہوں دیئے نا ایج کر کے جناب آئے دی آواز ہوں دیئے نا تے اللہ دے نبی حجرہ عائشہ دی اندر ایج کر کے آرام فرمان دے پہنے اللہ دے نبی جو حجرہ عائشہ دی اندر باہر نکلے اور سنی درہ آج پوکھنڑ تیرا ویر تڑپ دائے تے تینو کدی آوازہ نہیں آئیاں آج جناب والا غربت نال تیرے بچے لوگان دے دروازیاں تو جا کے روٹی دا نوالا منگل تینوں کدی نظر نہیں ہوندہ آج تیری سگی بہنے ایک لباس واسطے لوگاں دے کر جناب 12 گھنٹے محنت مزدوریاں کر دیئے تے تینوں کدی نظر نہیں ہوندہ جس نبی دا میں تے تو کلمہ پڑھے ہیں اور نبی نو کافر دے کراہن دی آواز آئی میرے پیغمبر نے اپنا بستر چھوڑے آؤ میرے پیغمبر حجرہ عائشہ دی اندروں باہر نکلے ہنج کر کے میرے نبی دائیں بائیں نظر مار دینے شمامہ نظر ہوندہ ہے صلہ رحمی ویکھنا دراؤ شمامہ نظر ہوندہ ہے نا میرے نبی سمجھ گئے کیونکہ میرے نبی پوری کائنات دے حکیم سن میرے نبی پوری کائنات دے دنا انسان سن میرے نبی سمجھ گئے شمامہ دیاں رسیاں کٹ کے بنیاں نے میرے پیغمبر وما رمیتا از رمیتا والے ہتھاں دے نال اینج کر کے میرے نبی شمامہ دیاں رسیاں آپ ٹلیاں کر دے بینے اور یارو پوری کائنات دا امام پیغمبر صلہ رحمی پوری کائنات دا مشفق تے مہربان پیغمبر صلہ رحمی کر دا پیا اینج رسیاں میرے پیغمبر نے ٹلیاں کیتیاں نے اللہ اینج رسیاں جدوں جناب والا ٹلیاں ہو گئیاں شمامہ نو سکون مل گیا میرے نبی اپنے گھر اندر چلے گئے صبح ہوئی یہ نام صحابان دینے سونے جناب والا کافر ہے ادھا ناشتہ ادھیں کھانا شانا کون لے کے آئے گا میرے نبی فرمان دینے کوئی نہیں لے کے آئے گا صحابان دینے سونے کیوں انہوں پکھیاں مارنا ہے میرے نبی فرمان دینے نا بھئی ادھا کھانا آئے گا تے محمد دے گھروں کھانا آئے گا اور سن ذرا انکا لا تاسیل الرحیمہ میرے نبی دی صلہ رحمی میرے نبی دا پیار میرے نبی دی محبت میرے پیغمبر فرمان دینے کھانا آئے گا محمد دے گھروں پک کے کھانا آئے گا اوہ کدی دوی صلہ رحمی نال انج کھانا پکا کے اپنے ویر دے گھر اندر پیجے ہیں کہ نہیں پیجے کدی کھانا پکا کے اپنے ویر دی دعوت کیتی ہو کہ نہیں کیتی اپنے بیوہ بین دے بچیاں دیا ضرورتاں پوریاں کیتیاں نے کہ نہیں کیتیاں ساڑھیاں تی اللہ جان دے نفرتاں نہیں موک دیا اسیانے میرے تم مر گیا میں دے تم مر گیا میں اپنی زندگی اندر انہوں نہیں بلانا اور ایدی زندگی اندر میں نہیں ایدے نال بولنا اللہ دے نبی اینج کر کے صبح دا وقت ہویا کھانا لے کر کے میرے پیغمبر آپ آئینے اور نکے نکے نوالے توڑ کے شمامہ دے منہ دے اندر میرے نبی کھانا ڈال دے پہ شمامہ جناب والا اینج میرے نبی لکمہ شمامہ دے منہ دے لگے کر دینے شمامہ اندہ مسلمانہ دے نبی جی میں کھانا نہیں کھاواں گا اللہ اکبر کھانا کر دے اندر واپس چلا گیا دوپہر دا وقت ہویا کھانا آیا نہیں تناول
کیتا نہیں کھادا شام دا وقت 3 دن ہو گئے نے کھانا نہیں کھاندا پیا انج کر کے جناب جدوں میرے پیغمبر کھانا لے کے جاندے نے آندا ہے اللہ مسلماناں دے نبی محمد رسول اللہ جی گل سن لو اگر احسان کرو گے تو احسان دا بدلہ جھکایا جائے گا اگر میں نو قتل کرو گے تو میرے پیچھے وارث گئے نے میرا کنبہ قبیلہ تے خاندان گئے نے بدلہ لے لین گے اللہ اکبر اگر رہا کر دو گے دے ادا انعام دے دیتا جائے گا ادیاں توڑے تے نواز شاتاں کیتیاں جان گیاں 3 دن گئے اور جاندیاں جاندیاں دے مسلمانہ دے نبی جی اللہ اکبر ماد اللہ میرے زبان الفاظ زیب نہیں دین دی پئی اے میرے پیغمبر نو جاندیاں جاندیاں برا بلا کہہ کے گیا میرے نبی دے چہرے نو برا بلا کہہ کے گیا اور میرے نبی دے شہر مدینے نو برا بلا کہہ کے گیا او یارو میرے پیغمبر دے کول طاقتہ موجود نے میرے پیغمبر کول قوتہ موجود نے چاہتے تھے میرے پیغمبر قتل کروا سکتے سن چاہتے تھے صداوہ دے سکتے سن 3 دن تو بعد میرے پیغمبر صلہ رحمی نال پیش آئے نے اے بندہ بد اخلاقی نال پیش آئے میرے نبی نے پیار کیتا ہے انہیں نفرت کیتی ہے میرے نبی فرماتے نے صحابہ انہوں آزاد کر دیتا جائے آزاد ہو گیا سنیا جدرا صلہ رحمی دا رزلٹ نکلن لگا انکا لتا صل الرحیمہ اور ایک کنج ہو سکتا ہے تو اپنے ویر نال صلہ رحمی کرے تیرا ویر تیرے نال پیار نہ کرے تو اپنے پڑوسی نال صلہ رحمی کرے تیرا پڑوسی تیرے نال پیار نہ کرے اور ایک کنج ہو سکتا ہے تو اپنی بین نال صلہ رحمی کرے تیری بین تیرے نال پیار تے محبت نہ کرے تیرے میرے اندر فرق گئے تیرے میرے کردار اندر فرق گئے اللہ دے نبی نے آزاد کر دیتا ہے اور جناب دوڑتا جاندہ پیا ہے دوڑتا جاندہ پیا ہے 2-4 کلومیٹر دوڑن تو بعد ایک جگہ تے بہ گیا بیٹھن تو بعد سوچن لگ پیا اوہ سماما چنگا تو چود رہی ہے اوہ سماما چنگا تو یمن دا دانش مند بندہ ہے نا کتھے تیری عقل چلی گئی ہے تو ویکھے یا نہیں او نبی کھانا لے کے اوندہ رہا تو گالیاں کٹ دا رہا او نبی نے صلہ رحمی کی دیئے تو برا بلا کہندہ رہا حتیٰ کہ 3 دن تو بعد ہنج کر کے تو برا بلا بھی کیا چاندہ تے جو دل چیوندہ کروا سکتا سی مگر کچھ بھی نہیں کیتا ایک خراش بھی نہیں ہون دیتی حتیٰ کہ صلہ رحمی نال آزاد کر دیتا ہے آندہ صلہ رحمی کرنے والا نبی جھوٹا نہیں ہو سکتا واپس آئے آگے اندھے مسلمانہ دے نبی جی اللہ اکبر سامنے کھڑا ہو گیا میرے نبی فرماندے نے سماما تینوں آزاد کر دیتا ہے جاندہ کیوں نہیں پیا تینوں تے آزاد کر دیتا ہے اور واپس کی لین واسطے آئے اندھا سونے چنگا آزاد کیتا جے صلہ رحمی کر کے میرا دل اپنے قابو اندر کر لیا جے تو آٹی صلہ رحمی وے کر کے میں کفر نو چھڑ کے کلمہ پڑھ کے مسلمان گونا چاہنا وہاں اللہ اکبر اللہ پھر ایک شاعر نے بڑا پیارا نقشہ کھچے اجڑی پیسے کل خدائی اجڑی پیسے کل خدائی سنایا تے رونق آئی اجڑی پیسے کل خدائی سنایا تے رونق آئی اوے کل عالم تے رحمت چھائی صلی اللہ گو ذرا محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم جنہ نے علی تک درود میرے نبی دی ذات نہیں پڑھیا وہ بھی زبانہ میرے نبی دی ذات درود پڑھ لو صلی اللہ
صلی اللہ علیہ وسلم اجڑی پیشے کل خدائی سونا آیا تے رونق آئے اے کل عالم تے رحمت چھائی صلی اللہ علیہ وسلم بڑی محبت والا جملہ اور ونڈیا جس نے پیار خزانہ اور ونڈیا جس نے پیار خزانہ سارا جگ جس دا دیوانہ مولیا جس نے سارا زمانہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم تنسیا شرک تے کفر مکالا تنسیا شرک تے کفر مکالا ہویا چار چوپھیرے اجالا ہویا چار چوپھیرے اجالا او سونا مکھڑے او سونے مکھڑے والا آگیا او آگیا سونے مکھڑے والا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اور ویر سنیا جس نبی دا میت تو کلمہ پڑھے ہے اور نبی صلہ رامیاں کرن والا اور نبی نفرتاں ختم کرن والا اور نبی محبتاں کرن والا اور نبی پیار دی دعوت دین والا میں اپنے